قلم جو اشار پیش کر رہے ہیں. میلاد مصطفیٰ حضور دا آنا تے حضور دا دائیاں دا لے کے جانا. ساریاں دائیاں بچے لے کے جا چکی ہیں. اما حلیمہ دی ڈاچی پیچھا یک دم ساریاں ڈاچیاں کراس کر دی ہوتی ہے. ساریاں بیبیاں نے مل کے بڑی حیرانگی نال ویکھیا کہ مائی بھی ہوا تے ڈاچی بھی ہوا پر اگے جی ہرکی رفتار اگلی نہیں. بی بی تو پوچھن لگی بی بی خیر ہو گئے تو بھی ہو تیری ڈاچی بھی ہو لیکن تو اتنی تیز رفتار کی ہو گئی. اما نے پھر جڑی گل دسی نے کہ میرا کوئی کمال نہیں تے میری جڑی گود وچ لال ہے نا سبحان اللہ سارا ہی دا کمال. پھر رل کے ساری بیبیاں نے بی بی حلیمہ والی اشارہ کر کے آخیا کی آخیا من لیا ساریاں دیاں نے جت گئی حلیمہ ساتھوں بازیاں. من لیا ساریاں دیاں نے جت گئی حلیمہ ساتھوں بازیاں. من لیا ساریاں دیاں نے جت گئی حلیمہ ساتھوں بازیاں. کیتا تسلیم مائیاں نے جت گئی حلیمہ ساتھوں بازیاں. سارے بولو من لیا ساریاں دیاں نے جت گئی حلیمہ ساتھوں بازیاں. قسم شیر سونا میرے محبوب کی تعریف ہے مصطفیٰ آئے تے لائٹاں انہاں دے گھر لگدیاں نے جنہاں دا آیا ہوئے شری انہاں دے بوئے تے بجدے جنہاں دا آیا ہوئے نال دے گھر دے تے نہیں بجدا. ایویں خوشی آئے نو خوشی ہوندی ہے اور جنہاں دا آیا ہو سبحان اللہ جنہاں دا آیا بڑا کمال مصرا ہاں آکھن لگیاں مکے جدوں اس تے نچ کمزور سی ہن گل ہور آتے ادو گل ہور سی ہن گل ہور آتے ادو گل ہور سی جن کتوں چالا مٹیا جت گئی حلیمہ ساتھوں بازیاں. جانے کتوں چالا بٹائیاں نے جت گئی حلیمہ ساتھوں بازیاں. اگلا شیلا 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 اتنا بیبیاں نے دوست کے سوچا سی بھی حضور تے یتیم ہیں حضور دے والد حضور دی پیدائش تو پہلے دنیا تو پردہ فرما گئے سن تے دائیاں نے سوچا بھی یتیم بچہ ہے سانو کی ملے گا لیکن اللہ دی قسم اس دائیاں چھڑ کے نے گئیاں حضور ہی کسی نے پسند نہیں فرمایا حضور ہی کسی نے پسند نہیں فرمایا تے شیر سن کے اور کی سوچن لگی ہے اسا تے سوچیا سی بڑا ہی عظیم پر نہیں سی پتا تے بڑا ہی عظیم
یاد جبوں بچتا ہے جت گئی حلیمہ ساتھوں بادیاں باد جبوں بچتا ہے جت گئی حلیمہ ساتھوں بادیاں من لیا ساریاں دیاں نے جت گئی حلیمہ ساتھوں